تحب وترضى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم محبوب نبی دے نواسیاں دا شان نرالا ہے محبوب نبی دے نواسیاں دا شان نرالا ہے بڑا جنت دے شہزادیاں دا رتبہ آلہ ہے ہیرے موتی انمول نے نانے دے باغ دے پھل نے ہیرے موتی انمول نے نانے دے باغ دے پھل نے خوشبوواں والے گل نے خوشبوواں والے گل نے اے شان مقام عطایا اللہ تعالی محبوب نبی دے نواسیاں دا شان نرالا ہے دردی اک دے تارے زہرا دے راج دلارے ہے دردی اک دے تارے زہرا دے راج دلارے مدنی نو بہت پیارے آقا نو بہت پیارے حسنین دا جگ وچ ہویا بڑا بول بالا حسنین دا جگ وچ ہویا بڑا بول بالا محبوب نبی دے نواسیاں دا شان نرالا ابو بکر جنانو چاوے میرا عمر وی سینے لاوے ابو بکر جنانو چاوے سونا عمر وی سینے لاوے عثمان وی صدقے جاوے عثمان وی صدقے جاوے ایویں جھوٹ بولیندہ لوگو اے رافضی کالائے ایویں جھوٹ بولیندہ لوگو اے رافضی کالائے محبوب نبی دے نواسیاں دا شان نرالا او میرا حسن سونا سردارے حسین دلاں دا قرارے میرا حسن سونا سردارے حسین دلاں دا قرارے سانو دعاں دے نال پیارے سانو دعاں دے نال پیارے الیاس نبی دی آل دا بنیا مت والا محبوب نبی دے نواسیاں دا شان نرالا بڑا جنت دے شہزادیاں دا رتبہ آلہ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں جتھے تک میری آواز جاری ہے میری گفتگو نو سننے والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دی توفیق خاص نل پھر ایک مرتبہ تہاڈے گاؤں دے اندر اللہ تعالیٰ نے حاضری دا موقع نصیب فرمایا میں دعا گو ہاں
اس مسجد دی انتظامیہ، معاونین، منتظمین، امام و خطیب محترم بھائی برادر اصغر بھائی اسامہ منظور صاحب اور محترم الشیخ مصنف کتب کثیرہ فضیلت الشیخ مولانا محمد یوسف ربانی صاحب حافظہ اللہ، محترم بھائی شاعر اسلام خطیب انقلاب محترم بھائی ثاقب ربانی صاحب، انہاں دے برادران، اللہ تعالیٰ تسی جتنے آئے ہو اللہ تعالیٰ دی رضا و رحمت واسطے اللہ دے کارج تہاڈا ساریاں دا آنا قبول فرما لے۔ احباب دیاں محنت اللہ قبول فرما کے اج دے اس درس قرآن و حدیث نو ساڈے ساریاں واسطے ذریعہ نجات بنا۔ احباب ذی وقار، موجودہ ان دنوں دے اندر اہل بیت دے حوالے نال قسم قسم دیاں گلاں تانوں سنن نوں مل رہیاں نے۔ اہل بیت دے حوالے نال ساڈے موجودہ اس دور اندر اور بالخصوص انہاں دلاں دے اندر تانوں تین قسم دے گروہ نظر آن گے۔ ایک گروہ ہے رافضیاں دا، جڑے اہل بیت دی محبت دا دم پردے نے، اہل بیت نال محبت دا دعویٰ کردے نے، مگر اہل بیت دی محبت دی آڑ چاہ کے نبی پاک دے صحابہ نو مندہ بول دے نے، انہاں دے امام تے شک کر دے نے۔ انہاں لوگاں نو اپنے فیصلے تے غور کرنا چاہیے ہے۔ ان لوگاں دے امام تے شک کر رہے ہو جنہاں نو اللہ تعالیٰ نے معیار ایمان قرار دیتا ہے، جنہاں نو اللہ تعالیٰ نے ایمان واسطے ایک ترازو بنایا ہے، کسوٹی دے طور تے پیش کیتا ہے۔ اور انہاں دے برعکس ایک دوسرا ٹولہ تانوں لبے گا جڑا ٹولہ ناسبیاں دا ٹولہ ہے، اے بھی گمراہ پالٹی ہے۔ انہاں دے مقابلے چ نکل دے نے، پھر اس قدر اگے نکل جاندے نے کہ نبی پاک علیہ السلام دے کندھے دے سواراں نو باغی کہن لگ پیندے نے، معاذ اللہ۔ حضور دے اہل بیت نال بغض رکھدے نے۔ انہاں نو بھی اپنے فیصلے تے غور کرنا چاہیے۔ انہاں نواسیاں نال بغض جنہاں نو اللہ تعالیٰ نے جنتی نوجواناں دا سردار بنایا ہے۔ حضرات محترم، تیسرا گروہ اہل امام دا گروہ، حق والیاں دا گروہ، مومنین دا گروہ، جڑے اہل بیت نال بھی محبت کردے نے اور حضور دے صحابہ نال بھی پیار کردے نے۔ میں اپنے علماء دی موجودگی اندر مسجد اعظم وچ بیٹھ کے برملا طور اعلان کر کے کہنا چاہنا، اللہ تعالیٰ دی توفیق و رحمت نال میرا نہ ناسبیاں نال ساڈا کوئی تعلق ہے، میری جماعت دا مسلک اہل حدیث دا نہ رافضیاں نال کوئی تعلق ہے۔ اسی اللہ دے رسول دے صحابہ نال بھی پیار کرن والے ہیں تے حضور دے اہل بیت نال بھی محبت کرن والے ہیں۔ اور میرا اعلان ہے، ساڈی جماعت دا بچہ ہے پیغام دیندا ہے مسلک اہل حدیث دا ہر فرزند، حضور دے صحابہ ساڈی اکھ دے تارے نے اور اہل بیت سانو جان تو بھی پیارے نے، نبی پاک دے اہل بیت۔ میں جڑی آیت کریمہ پڑھی ہے، اس آیت کریمہ اندر اللہ تعالیٰ نے اہل بیت دی عظمت نو بیان کیتا ہے۔ حضور دے اہل بیت تین قسم دے نے۔ سب تو پہلے آپ دی ازواج مطہرات، اے جڑا جملہ ہے نا اہل بیت، اہل دا معنی ہے والے تے بیت دا معنی ہے گھر۔ اہل بیت گھر والے یعنی گھر والے، ایتھے اہل بیت تو مراد نبی پاک علیہ السلام دے گھر والے۔ حضور دے اہل بیت نے تین قسم دے۔ پہلے نمبر تے حضور دیاں بیویاں، آپ دی ازواج مطہرات اہل بیت نے۔ بیوی تو ہی گھر والیاں دا آغاز ہوندہ ہے، علیحدہ الگ اہل دا آغاز بیوی تو ہوندہ ہے۔ تے جے بیوی اہل بیت اندر نہیں تے پھر بیوی دی اولاد کتوں اہل بیت چاہ گئی۔ سب تو پہلے اہل بیت حضور دیاں بیویاں، اس تو بعد آپ دیاں بیٹیاں، آپ دی اولاد۔ اللہ تعالیٰ نے آپ نو 3 بیٹے عطا فرمائے سن، بعض نے 4 لکھے ہے، اور آپ دیاں 4 بیٹیاں سن۔ اللہ تعالیٰ دی مرضی ہے، 3 ہی بیٹے بچپن اندر وفات پا گئے، بیٹیاں 4 ہی جوان ہوئیاں، حضور نے 4 دے نکاح فرمائے۔ 4 وچوں 3 بیٹیاں نو اللہ تعالیٰ نے اولاد دی نعمت عطا فرمائی، ایک بیٹی نو اللہ تعالیٰ نے بچے نہیں عطا کیتے۔ انہاں ساریاں بیٹیاں دی اولاد اہل بیت، ساری شان والے تے عظمت والے۔ حضور دے اہل بیت تیسرے نمبر تے بنو ہاشم دے او لوگ نے جڑے ایمان لے کے آئے،
وہ بھی اہل بیت نے جنہ تے اللہ نے صدقہ حرام کیتا ہے، آل عقیل، آل جعفر، آل عباس، آل حمزہ رضوان اللہ علیہ مجمعین، اے سارے اہل بیت، ساری شان والے تے ساری عظمت والے، مگر اہل بیت دے اس خوبصورت گلدستے دے وچوں نا میں دو پھلاں دا ذکر تواڈے سامنے کرنا ہے جنہاں نو علماء نے حسنین کریمین رضوان اللہ علیہ مجمعین دے نام تو یاد کیتا ہے۔ نبی پاک علیہ السلام دے دو نواسے شہادتیاں دا ذکر، مگر میں انشاءاللہ کوشش کرانگا روایات تو ہٹ کے نا اے دے کوئی تربیتی پہلو بھی تواڈے سامنے لے آواں۔ آؤ ذرا توجہ فرماؤ، اللہ دے قرآن تے غور کرو۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ فرماندے نے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت، فرمایا اے میرے نبی دے گھر والیو، اہل بیت والیو، میرے نبی دی ازواج مطہرات، میرے نبی دی بنات مطہرات، میرے نبی دی عزیز رشتہ دارو ایمان والیو، اللہ تعالیٰ دا ارادہ ہے تواڈے کولوں غلاظت نو دور کر دین دا۔ اللہ تعالیٰ تانوں انہاں برائیاں تو، فحاشیاں تو، بدکاریاں تو اللہ تعالیٰ تانوں پاک کرنا چاہندے نے۔ وَيُطَہِّرَكُمْ تطہیرا، اللہ تعالیٰ نے نبی پاک دے کرانے نو، اللہ اکبر حضرات محترم، نبی پاک دے کرانے نو اللہ تعالیٰ نے پاکیزگی نال نوازیا ہے، طہارت دے نال نوازیا ہے۔ اللہ تعالیٰ نے انہوں پاک کر دیتا ہے۔ پاک میرے نبی دے کرانے دی عظمت بڑی ہے، شان بڑی ہے، مقام بڑا ہے۔ اے تسی جننے بندے آ کے بیٹھے جے اللہ دے گھر دے اندر، اللہ اکبر سرگودے دے باسیو، 113 جنوبی دے رہن والے ہو، اس مجمع دے اندر اللہ اکبر تواڈے اندر حاجی لوگ بھی بیٹھے نے، حاجی لوگ بلکہ کئی نہیں، تسی سارے ہی حاجی بیٹھے ہو، تسی سارے ہی حاجی بیٹھے ہو۔ تسی کہنا مولوی صاحب بڑی عجیب گل کیتی، اسی تے حج کیتا ہی کوئی نہیں، حج دا ثواب چاہیے، اور تسی سارے حاجی بیٹھے جے۔ گل دلیل دی، نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ نا اپنے گھروں یہ نیت لے کے اللہ دے گھر وچ آئے کہ میں اتوں کوئی خیر دی گل سکھنی ہے، کوئی خیر دی گل سکھانی ہے، اللہ تعالیٰ ایسے بندے نو حج دے برابر ثواب عطا کر دو۔ تسی حاجی بیٹھے ہو ماشاءاللہ، اللہ اکبر حضرات محترم، حاجی لوگ بھی بیٹھے نے، اللہ دی رحمت نال نمازی لوگ بیٹھے جے۔ اللہ تعالیٰ دا قانون ہے، اللہ تعالیٰ نے پوری کائنات دے لوگاں نو اس بات دا حکم دیتا ہے، حاجیو گناہ دے قریب نہ جایا کرو، نمازیو گناہ دے قریب نہ جایا کرو، غازیو تسی بھی گناہ دے قریب نہ جایا کرو، قاریو تسی بھی گناہ دے قریب نہ جایا کرو، علماء دی جماعت گناہ دے قریب نہیں جانا۔ ہر بندے نو اللہ تعالیٰ دا حکم ہے تسی گناہ دے قریب نہیں جانا، مگر میں قربان جاواں جدوں اہل بیت دی واری آئی، جدوں میرے نبی دیاں پاک بات بیویاں دیواری آئی، میرے نبی دیاں پاک بیٹیاں دیواری آئی، میرے نبی دے گھرانے دیواری آئی، آل طہار دیواری آئی، اللہ تعالیٰ فرماندے نے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ تعالیٰ فرماندے نے پوری کائنات دے لوگاں نو اللہ تعالیٰ دا حکم ہے تسی گناہ دے قریب نہیں جانا، مگر حضور دے اہل بیت دیواری اللہ نے گناہ نو حکم دیتا ہے تو میرے نبی دے کرانے دے قریب نہیں جانا، میرے نبی دے اہل بیت تو دور رہنا ہے، کیونکہ اللہ تعالیٰ نے انہوں پاک کر دیتا ہے، اہل بیت نو اللہ نے طہارت دے نوازیا ہے۔ ایتھے میں گل کرنا چاہنا، اس ناسبی نو پیغام دینا چاہنا جڑا جدوں بولدا ہے تے معاذ اللہ کہندا حسین رضی اللہ تعالیٰ نے بغاوت کیتی ہے، اللہ اکبر معاذ اللہ نبی پاک دا نواسا باغی سی جڑا بولدا تے کہندا ہے اللہ معاف فرمائے کہ حضرت حسین رضی اللہ تعالیٰ دے دل اندر دنیا دا لالچ آ گیا سی، دنیا دا
دا تما گیا سی، چودر دی خاطر نکلے نے، سرداری دی خاطر نکلے نے۔ اوے نہ سونےاں بے لیا انج دی گل نہ کریا کر، ایتھے مینوں تسی بندے سیانے بیٹھے جے، تسی آپ انصاف کرو۔ اللہ فرماندے نے اساں نبی دے کرانے نو پاک کر دیتا ہے، تے ایمان والے جنوں اللہ پاک کر دے وے او دے دل وچ کیویں دنیا دا لالچ آئے گا، جنوں رب العالمین طہارت دے نال نواز دین او دے دل اندر کیویں دنیا دے مال و متاع تے دنیا دی چودر دا لالچ آئے گا۔ اور ایک جملہ بولن لگا وہاں سرگو دے والے ہو، ایک جملہ انشاءاللہ جملہ تنو ایندہ سال تک یاد رہے گا۔ سیدنا حسین ابن علی رضی اللہ تعالیٰ دی عظمت دے اندر اللہ اکبر ایمان والے ہو، سچی سچی دو سونا یار اس بندے نو دنیا دی چودر دی لوڑی کیڑی ہے جنوں اللہ جنت دا چودری بڑھایا ہے، انہوں کا دی ضرورت ہے بھی دنیا دی چراہٹ دی جنہوں اللہ جنت دا نواب بنایا ہے۔ لہذا ہمیں غلط فہمیاں دے اندر نہیں جانا۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ اکبر، میرے نبی دا کرانا بڑی عظمت والا تے بڑی شان والا، مگر توجہ کرنا، غور کر دے جانا۔ میں جناب حسنین کریمین رضوان اللہ علیہ مجمعین دی بات کرنا چاہنا۔ مسلم شریف اندر روایت آندی ہے، میری تیری امی جان سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے، نبی پاک علیہ السلام صبح صبح دا وقت میرے پیغمبر حجرہ پاک تو باہر آئے تے میرے نبی نے اپنے وجود عطر تے چادر اوڑی ہوئی ہے۔ اللہ دے نبی بڑی خوبصورت چادر اوڑ کے باہر نکلے نے، اینج میرے نبی تشریف فرمانے اے دے جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ آ گئے، جناب حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ آ گئے تے اللہ دے نبی نے اللہ نواسے نو اپنی چادر دے اندر لے لیا۔ سیدہ فاطمہ بھی آ گئیاں، جناب علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ آ گئے۔ اللہ اکبر، چادر دے اندر میرے نبی نے لے لیا ہے۔ آقا علیہ السلام فرماندے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ اکبر، اللہ سونیا اے میرے اہل بیت نے، اللہ جی جی میں تو وعدہ کیتا ہے اہل بیت نو طہارت نال نوازن دا، اللہ میرے اہل بیت نو پاک کر دے، اللہ انہاں نو پاک فرما، اللہ تعالی انہاں نو طہارت دے نال نواز دے۔ اللہ اکبر، حضرات محترم توجہ کرنا، غور کرنا، پتہ لگا میرا علی بھی اہل بیت ہے، سیدہ فاطمہ اہل بیت ہے، جناب حسنین کریمین رضوان اللہ علیہ مجمعین اہل بیت نے، مگر ایک مسئلہ ذہن اندر بٹھا لو، ایدہ اے مطلب ہرگز نہیں ہے کہ اے جڑے چادر اندر آئے نے ایو ہی پاک نے، ایو ہی اہل بیت نے، نہیں نہیں۔ اللہ اکبر، اے جڑی میں آیت کریمہ بار بار توڑے سامنے پہ پڑھنا، سورہ الاحزاب دی آیت ہے، تسی پڑھ کے ویکھے آجے، پچھلی آیتاں پڑھ کے آیا جے۔ اس آیت کریمہ اندر اللہ تعالیٰ نے اہل بیت آکھے ہی میرے نبی دیاں بیویاں نوے، ایتے تذکرہ حضور دی ازواج مطہرات دا ہو رہا ہے، مگر حضرات محترم میرے نبی دے نواسے بھی اہل بیت اندر، حضور دیاں بیٹیاں بھی اہل بیت اندر، نبی پاک علیہ السلام دے داماد جناب علی المرتضی رضی اللہ تعالیٰ بھی اہل بیت دے اندر۔ ایتھے کو اور گل کرنا چاہنا، توڑے نال 113 جنوبی دے رہن والے ہو، اردہ گرد تو آن والے ہو مسلمان بھائیو، آج تیرے معاشرے دے اندر کئی انج دے لئین پیدا ہو گئے نے جڑے سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ دے بارے بکواس بازیاں کر دے نے، میری امام تے شک کر دے نے، آپ دے کردار تے جناب تبصرے کر دے نے، کئی انج دے بے ایمان جڑے کہیں دے نے لو جی سیدہ امی عائشہ رضی اللہ تعالیٰ وسنہن نال پیار ہی کوئی نہیں سی، محبت ہی کوئی نہیں سی، انہاں دے دل اندر عداوت سی انہاں دے بارے، اور نہ جھوٹ نہ بولیا کرو، ایویں بکواس نہ کریا کر عائشہ صدیقہ دے بارے، تسی سیانے بندے بیٹھے جے 113 والے ہو یار، دنیا دا دستور قانون ہے جہدے نال بندے نو عداوت ہوے، جہدے نال بندے نو نفرت ہوے۔ اللہ اکبر، حضرات محترم، بندہ جدوں بھی کسی مجلس اندر بیٹھے گا اودیاں برائیاں بیان کرے گا، اودے مخالفت کرے گا، اودیاں گندیاں خصلتاں
لوگاں دے سامنے رکھے گا تے جدوں کسے بندے نال پیار ہوے کسے دی دل وچ قدر ہوے دل اندر حیا ہوے تے بندہ جتھے بوے گا او دیاں تعریفاں بیان کرے گا تے میری ماں عائشہ صدیقہ تے انہاں دیاں تعریفاں بیان بھی کر دیے ماں تے تینوں دس دی پئی اللہ دے بندے ہو اللہ دے نبی نے انہاں نو چادر اندر لے کے سپیشلی طور تے اعزازی طور تے جملے بولے نے اللہ اکبر حالیں پہلے بھی اہل بیت نے مگر توجہ کرنا غور کر دے جانا اللہ اکبر میری ماں بے حدیث بیان کرنا دنیا نو دستا پیا ہے کہ میری ماں نو سیدہ فاطمہ نال پیار ہی بڑا سی حسنین کریمین نال محبتاں بڑیاں سن سراب علی رضی اللہ تعالی دا میری ماں دے دل اندر بڑا قدر تے بڑا حیا سی ایویں گلاں نہ کریا کر اللہ اکبر پیار نہیں تے اور کیے امی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے لوگو سیدہ فاطمہ جدوں چل کے آندی ہے تے میری فاطمہ دی تو رنج دیے جویں اللہ دے نبی تریا کردے نے سیدہ فاطمہ جدوں گفتگو فرماندیاں نے رضی اللہ تعالی عنہ تے میری امی جان امی عائشہ فرماندیاں نے فاطمہ دا بولنا انج دے جویں اللہ دے نبی گفتگو پہ کردے ہون اے پیار نہیں تے اور کیے اے محبت نہیں تے اور کیے لہذا ادب کریا کر میری ماں دا حیا کریا کر اپنی ماں دا اللہ تعالیٰ فرماندے نے وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ میرے نبی دیاں بیویاں امت دیاں ماما نے قدر کرو انہاں ماما دی یار بیٹی بھی بڑی عظمت والی تے ماں بھی بڑی عظمت والی اللہ تعالیٰ نے ماں نو بھی بڑا شام دیتا ہے تے بیٹی نو بھی بڑا مقام دیتا ہے پر یاد رکھو یار تیاں ہوندیاں نے ماما ہوندیاں نے اللہ اکبر کیتے یاد آئے مولانا ثناء اللہ مرسری رحمت اللہ علیہ اللہ دے ولی اللہ اکبر مجاہد ختم نبوت اللہ دے ولی کو نا ایک بندے نے سوال کیتا مولانا دسو سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت بہت ہے یا امی عائشہ دا شان بہت ہے رضی اللہ تعالیٰ عنہ دا تے مولانا کہنے لگے یار دونوں ہی عظیم ہستیاں نے میں کندہ وداواں تے کندہ گھٹاواں اے دونوں ہی شان والیاں ہستیاں نے میں کی کہہ سکنا پر ایک گل ضرور کہاں گا کل قیامت دا دن ہوئے گا جنت اندر لوگ جان گے سیدہ فاطمہ میرے علی دے محل اندر ہونگیاں تے عائشہ سونے نبی دے محل اندر ہونگیاں سبحان اللہ حضرات محترم توجہ کر دے جانا غور کر دے جانا بیٹی بھی شان والی تے امی بھی شان والی چلو میں محبت دا ترانہ تو انو سناواں زہرا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی اے شجرہ اکو گھر دائے اس گل تو منکر سڑ دائے اے شجرہ اکو گھر دائے اس گل تو منکر سڑ دائے جی اس گل تو منکر سڑ دائے پہلے کلمہ صدیق نے پڑھے آئے پھر لڑ محبوب دا پڑھے آئے تابدہ حضور انور دائے اس گل تو منکر سڑ دائے جی اس گل تو منکر سڑ دائے ہین پتر جو زہرا دے ہے درد نشانی امی عائشہ لوگو حسنین دینانی امی عائشہ لوگو حسنین دینانی ہے رتبہ خدیجہ دا جتنا تو من عائشہ نو بھی اتنا ہے رتبہ خدیجہ دا جتنا تو من عائشہ نو بھی اتنا اے رولا سارا زردائے اس گل تو منکر سڑ دائے جی اس گل تو منکر سڑ دائے ایک عقیدے دی گل نوٹ کر کے لے جاؤ آپ تینو دساواں میں آقا دیاں دھیاں دا زینب زہرا کلثوم سونی پاک رقیہ دا زینب زہرا کلثوم سونی پاک رقیہ دا اے دیاں گن رسول دیاں نالے بہنا گن بطول دیاں اے دیاں گن رسول دیاں نالے بہنا گن بطول دیاں گلشن نبی سرور دائے
اس گل تو بھی منکر سڑدا ہے، اس گل تو منکر سڑدا ہے۔ اللہ اکبر۔ حضرات محترم توجہ کرنا، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ میرے نبی دے کرانے نو پاک کیتا ہے، اور کون؟ جناب حسنین کریمین رضوان اللہ علیہ مجمعین۔ آقا فرماندے نے الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، اے میرے جڑے دو نواسے نے حسنین کریمین، اے جنتی نوجواناں دے سردار نے، تے میرے نبی نو اتنے پیارے نے، اتنے پیارے، میرے نبی نو انہاں نال اتنی محبت ہے، اتنا پیارے۔ حدیث پاک اندر آندا ہے، اللہ اکبر۔ حضرات محترم مروان بن حکم، اللہ اکبر، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ملن واسطے آئے۔ آپ بیمار نے، بڑی طبیعت خراب ہو چکی ہے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دی، اللہ اکبر حضرات محترم، این کر کے حضرت ابو ہریرہ میرے پیغمبر دے صحابی لیٹے ہوئے نے جناب چار پائی تے آن والا کہن لگا جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ دی تیمارداری کرن دے بعد کہندا جناب ابو ہریرہ جی ایک گل میں تواڈے اندر بڑی ویکھی ہے، تسی حسنین دی بڑی خدمت کر دیو، حسنین نال بڑا پیار کر دیو، حسنین نال بڑیاں محبتاں کر دیو، گل کیے تے سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرماندے نے اللہ دے بندے گل سننا یار، اللہ اکبر، میں انہاں نال پیار کیوں نہ کراں جنہاں نال اللہ دے نبی اتنا پیار کر دے سن، اللہ دے نبی اتنی محبت کریا کر دے سن، اور اے تے جھوٹ بول دے نہ ظالم کہ صحابہ نو اہل بیت نال پیار نہیں سی، صحابہ نو حسنین نال محبت نہیں سی، معاذ اللہ، اللہ دی قسم ہے میرے نبی دے یاراں نو میرے پیغمبر دے صحابہ نال پیار ہی بڑا سی۔ ایتھے بندے کسے نال تواڈی یاری ہوے، کسے نال جناب دوستی ہوے، محبت ہوے، اللہ اکبر، وہ بندہ اللہ نو پیارا ہو جائے تے اون دے پتراں نال تسی پیار کر دیو کہ نہیں کر دے، او دے نواسے، او دے جناب پوتیاں نال تسی محبت کر دیو کہ نہیں کر دے۔ تے میرے نبی دے یار تے او یار نے جنہاں میرے نبی دی خاطر اللہ دی رضا دی خاطر جاناں وی قربان کیتیاں نے، اور جڑے جان دین تو دریغ نہیں سی کر دے، او نبی دے صحابہ میرے نبی دے نواسیاں نال کتنا پیار کر دے ہون گے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ دے بارے ملدا ہے جس مجلس دے اندر بیٹھے ہوندے جناب حسن رضی اللہ تعالیٰ آ جاندے تے حضرت ابو ہریرہ کھڑے ہو کے اس نواسے نبی پاک دے نواسے دا استقبال کریا کر دے تے کہندے لوگوں میرا سردار آ گیا ہے، میرا نواب آ گیا، میرا چودھری آ گیا۔ لوگ کہندے نے ابو ہریرہ رضی اللہ تعالیٰ جی اللہ اکبر ایڈے پیار دا اظہار کر دے جے، عمر اندر بھی تسی بڑے جے، اللہ نے علم بھی تانوں بڑا عطا کیتا ہے، جان دیو نا اللہ اکبر سرگودے دے رہن والے ہو، نبی پاک دے 1.5 لاکھ صحابہ دے وچوں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ سب تو بڑے حدیث دے حافظ نے، اللہ اکبر 5000 تو زائد حدیثاں کلے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے بیان کیتیاں نے۔ حضرت محترم اتنے بڑے حدیث دے حافظ تے اتنے بڑے عالم حدیث جناب امام المحدثین نے، اللہ اکبر، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرماندے نے لوگوں میں نبی پاک دے اس نواسے نو کیوں نہ سردار آکھاں جنوں حضور نے آپ سردار آکھے آئے، میں کیوں نہ دے نال پیار کراں جدے نال اللہ دے نبی پیار کریا کر دے سن۔ مروان نے گل پوچھیے تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ این کر کے حضرت محترم کہن لگے مینوں ذرا اٹھا کے بٹھاؤ، ٹیک لگا کے بیٹھ گئے نے۔ مجموع الزوائد دے اندر دیگر حدیث دیاں کتاباں دے اندر صحیح سند دے نال روایت موجود ہے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرماندے نے ایک دن میں اللہ دے نبی دے نال این کر کے اسی نکلے ہاں خیمے دے وچوں تے ویکھیا کہ سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ دے خیمے وچوں بچیاں دے رون دی آواز آ رہی ہے تے میرے نبی دے کنن چ آواز پئی ہے، میرے نبی نو انہاں نواسیاں دا رونا چنگا نہیں سی لگدا، او جاؤ ظالمو کوفیو میرے نبی دے نواسیاں نال ظلم کیتا جے، جنہاں دا رونا میرے نبی نو چنگا نہیں سی لگدا، اللہ اکبر، جنہاں دا پیاسا رہنا میرے نبی نو چنگا نہیں سی لگدا۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے آواز دیتی فاطمہ نی میری بیٹی فاطمہ کیوں میرے شہزادے رو رہے نے؟
کیوں میرے نواسے رو رہے نے؟ تے سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ فرماندے نے ابو جی انہوں نے پیاس بڑی لگی ہوئی ہے، گھر اندر پانی موجود کوئی نہیں، تے میرے نبی کو ریا نہیں گیا۔ آقا نے صحابہ نو کیا میرے یارو ہے کسی دے مشکیدے دے اندر تھوڑا بہتا پانی؟ صحابہ نے ویکھیا اللہ دی قدرت پانی کسے کول بھی کوئی نہیں۔ حضور فرماندے نے فاطمہ پانی کوئی نہیں، مگر انج کرنا ایک شہزادہ میرے کول بھیج دے۔ جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ آگے میرے پیغمبر دے کول دوڑ دے اللہ اکبر روئی جا رہے نے، اکھاں چوں آنسو برس رہے نے۔ میرے نبی نے انج کر کے اپنے شہزادے نو پکڑ لیا، اپنے دے اندر پیار بڑا ہے میرے نبی نو انہاں نواسیاں نال۔ او یار پیار کیوں نہ ہوئے؟ اللہ تعالیٰ میرے نبی نو 3 بیٹے عطا کیتے، 3 بچپن اندر وفات پا گئے نے۔ میرے نبی دیاں 4 بیٹیاں نے، اللہ اکبر، تے 4 دے وچوں 3 بیٹیاں بھی میرے نبی دی زندگی اندر وفات پا گئیاں نے۔ اللہ اکبر، حضرات محترم پھر کتنا پیار ہوئے گا اس بیٹی دی اولاد نال جڑی کلی میرے نبی کو رہ گئی ہے۔ اللہ اکبر، کتنی محبت ہوئے گی۔ جان دیو گھر دے اندر جڑا بچہ سب نالوں چھوٹا ہوئے باپ نو دے نال پیار بہت ہوندا ہے۔ جان دیو جدوں ماں فوت ہو جائے تے جڑا چھوٹا بچہ ہوندا ہے باپ نو اونوں دوہرا پیار دینا پیندا ہے، ماں والا پیار بھی دینا پیندا ہے، باپ والا پیار بھی دینا پیندا ہے۔ تے جدوں 7 بچیاں دے وچوں 6 بچے فوت ہو جان، ایک بچہ رہ جائے تے پھر کتنا پیار ہوئے گا اس بیٹی نال، جو دے بچیاں نال کتنا پیار ہوئے گا۔ اللہ دے نبی نے اپنے نواسے نو سینے نال لا لیا، بیٹا کی ہویا؟ نانا جی بڑی پیاس لگی ہوئی ہے۔ اللہ اکبر، میرے نبی نے این کر کے پکڑ لیا جناب حسن بن علی رضی اللہ تعالیٰ عنہ، تے میرے پیغمبر نے اپنی زبان مبارک نکالی ہے تے جناب حسن رضی اللہ تعالیٰ دے منہ وچ داخل کر دیتی ہے۔ لے حسن میرا لعاب چوس لے، میری زبان چوس لے، واہ حسن تیری عظمت نو سلام ہے۔ میرے نبی دا لعاب چوسدا پیا ہے، میرے نبی دی زبان چوسدا پیا ہے۔ اے او زبان ہے جڑی اپنی مرضی نال کلام نہیں کردی، اللہ دی مرضی نال کلام کردی ہے۔ حضرت حسن رضی اللہ تعالیٰ نے جناب راج کے چوس لئیے، سیر ہو گئے نے۔ حضرت حسن رضی اللہ تعالیٰ سیڈ تے کیتا، فرمایا فاطمہ میری بیٹی میرا دوجا شہزادہ بار پیج حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ بھی آ گئے تے میرے نبی سینے نال لایا، بوسے دیتے، پیار کیتا تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے اینج کر کے اپنے نواسے نو جناب بوسے دیتے نے۔ اوے سونے گل سننا، پیار والی گل سن، اوے نبی پاک نہ شہزادیاں نو بوسے دیا کر دے سن، میرے نبی انہاں دے ہونٹاں نو چوسیا کر دے سن، اللہ دے نبی انہاں دے رخساراں تے بوسے دیا کر دے سن۔ میری جماعت دے بہت بڑے شیخ مولانا تفضیل احمد زیگم صاحب حفظہ اللہ فیصل آباد جامعہ مدنیہ دی ٹیپ کلونی دے اندر شیخ الحدیث نے انہیں کتاب لکھی ہے ہمیں حسین رضی اللہ عنہ تے محبت کیوں ہے، او دے اندر انہیں ایک بڑی کمال گل لکھی ہے، کہنے لگے اللہ دے نبی پاک اپنے نواسیاں نو بوسے دیا کر دے سن۔ اوے میرے نبی دے بوسے دی اہمیت دا تینوں پتہ ہے کتنی اہمیت ہے میرے نبی دے بوسے دی؟ اللہ اکبر، اوے میرے نبی بیت اللہ دے کونے اندر نصب ہوئے ایک پتھر نو بوسا دے دین تے دنیا ترس دی پئی آج بھی اس پتھر نو بوسا دین واسطے۔ اللہ دے بندیا، اللہ اکبر، تے نواسے کیڈی شان والے ہون گے جنہاں نو صبح شام میرے نبی چومیا کر دے سن۔ اللہ اکبر، جناب حسین رضی اللہ عنہ دا منہ کھولیا میرے نبی نے تے میرے نبی نے اپنی زبان مبارک انہاں دے منہ اندر داخل فرما دیتی۔ میں کیوں نہ پیار کراں انہاں شہزادیاں نال، میں کیوں نہ محبت کراں انہاں شہزادیاں نال، اور جنہاں دے پیٹ اندر غذا میرے نبی دا لعاب جاندا رہیا ہے۔ اللہ اکبر، نبی پاک علیہ السلام نے لعاب چوسایا، حضرت حسین ابن علی چوس رہے نے، واہ حسین تیری عظمت نو سلام، میرے سونے نبی دا لعاب پیا چوسنا ہے۔ جان دے ہو 113 جنوبی دے رہن والے ہو، ایک کڈا قیمتی لعاب ہے، اے لعاب جناب صدیق اکبر دی ایڑی تے لگ جائے زہر مک جاندا ہے، ٹوٹی ہڈی تے لگ جائے ہڈی جوڑ جاندی ہے، میرے علی دیاں کھچ پہ جائے درد مک جاندا ہے۔ اے لعاب میرے نبی دا لعاب کوڑے کھوچ پہ جائے تے پانی مٹھا ہو جاندا ہے، تے میرے نبی دا لعاب کتے نبی پاک دے صحابی حضرت جابر رضی اللہ عنہ دی ہانڈی چ پہ جائے نہ روٹیاں مکن نہ بوٹیاں مکن۔ میرے نبی دا
میرے نبی دا لواب ایڈی جناب ایڈا عظمت والا تے شان والا، نہ روٹیاں مکدیاں نے نہ بوٹیاں مکدیاں نے۔ آج جو لواب جناب حسین رضی اللہ تعالیٰ چوس رہے نے، وہ لواب او لب لگیا پیڑاں مکیاں نے، لب لگیا پیڑاں مکیاں نے، جوڑ گئیاں ہڈیاں ٹوٹیاں نے، بکھا مک گئیاں نے لشکیر دیاں، واشانہ بدر منیر دیاں، واشانہ بدر منیر دیاں۔ ایویں دور دور نہ رہا کرو، دور دور رہ کے نہ کیا کرو اے بھابی لوگ نے مندے ہی کوئی نہیں، عظمت بیان کر دے کوئی نہیں۔ آپ تے صحیح ساڈی گل سنتے صحیح، اسی تینوں دسیے نبی پاک نال پیار سانوں کنا ہے۔ اوے او دی جُتی اتوں میں پگوارا، او دی جُتی اتوں میں پگوارا، کلی پگ نہیں ہوئے سارا جگوارا، کلی پگ نہیں ہوئے سارا جگوارا، نہیں اور رشتہ شیمہ دے ویر دیاں، واشانہ بدر منیر دیاں۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ میرے نبی دے اہل بیت بڑی شان والے، اللہ نے طہارت دے نوازے ہے۔ اللہ اکبر، حدیث پاک سماعت فرمایا جی ایمان تازہ ہو جائے گا۔ مسجد نبوی ہے، مسجد نبوی تے نبی پاک علیہ السلام مسجد نبوی دے اندر میرے پاک پیغمبر عشاء دی نماز پڑھا رہے نے۔ سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ بیان کر دینے، اللہ دے نبی نماز پڑھا رہے تے میرے نبی جدوں سجدے دی حالت اندر جاندے، حسنین میرے نبی دی کمر تے چڑھ جایا کر دے، اللہ دے نبی دی کمر تے میرے نبی دے شہزادے چڑھ جاندے، صحابہ کہندے اسی فکر اندر پہ جاندے، ایڈا لمبا سجدہ اللہ دے نبی کر دیندے، اسی فکر اندر پہ جاندے ہویا کیے تے اللہ دے نبی پیار دے نال انہاں شہزادیاں نوں پہلے پکڑ دے، پہلے زمین تے بٹھان دے، پھر میرے نبی سجدے تو سار اٹھان دے۔ اللہ اکبر، حضرات محترم، میرے نبی نماز تو فارغ ہوئے، صحابہ آگے ودے سونے ہم بچیاں بڑا پریشان کیتا ہے، لیاؤ پھڑا ہوئے انہوں کار پہنچا دیے۔ حضور فرماندے نے بیٹھ جاؤ، اے مینوں بڑے پیارے نے میرے صحابہ، میرے نواسیاں نال پیار کریا کرو، محبت کریا کرو، نہ کو جے ننو آکھو۔ حضرات محترم ایک سلائیڈ پہلو تھے تواڈے سامنے رکھنا، 113 جنوبی دے رہن والے ہو، ساڈیاں مسجداں دے اندر بھی اللہ دی رحمت نال ساڈے بچے آندے نے چھوٹے نمازاں پڑھن واسطے، آ جاندے نے قرآن پڑھن واسطے اپنے ابو دے نال، اپنے بھائی، اپنے ماموں چاچو دے نال۔ تے میرے بزرگو تسی دل تنگ نہ کریا کرو، بچیاں دے کام بچیاں والے ہوندے نے، بچے دوڑ دے بھی نے، بچے کھیل دے بھی نے، بچے روندے بھی نے، بچے رونا بھی پاندے نے، نہ گھبرایا کر، نہ گھبرایا کر۔ پر بڑی معذرت دے نال میرے بزرگاں، میرے بھائیا، ساڈا ماحول تھوڑا جہا عجیب بن گیا ہے، بچے دا کام روڑا پانا ہے، انہیں جدوں روڑا پانا ہے تے نماز دا سلام بعد اندر پھردا ہے، بابا جی بچہ چوک کے مسیتوں پہلے باہر سٹ دیندے نے۔ نہ میرے بزرگاں انہاں بچیاں نوں مسجد دے وچوں دوڑایا نہ کر، بھجایا نہ کر، ڈنڈے مار کے انہاں نوں گالاں دے کے مسجداں تو روکو نہ، نہ انہاں بچیاں نوں نہ روکیا کرو۔ ایک گل یاد رکھیو، 113 جنوبی دے رہن والے ہو، جس دن تہاڈی مسجد دیاں صفاں دے وچوں انہاں بچیاں دیاں آوازاں آنیاں بند ہو گئیاں، تہاڈیاں نسلاں بے دین ہو جان گیاں، تہاڈیاں نسلاں نمازی نہیں رہن گیاں، تہاڈے مرن تو بعد کوئی نہیں ہوئے گا جڑا تہاڈے واسطے دعاواں کرے گا، جڑا نمازاں پڑھے گا تے اللہ پڑھے تے راضی ہوئے گا۔ آن دیو انہاں بچیاں نوں، کوئی گل نہیں، اج بچے نے کل بڑے ہون گے، سمجھ جان گے انہاں گلاں نوں۔ اج تیرے بچے دا مسجد چاہوں دی عادت بن جائے گا، کل ایدے واسطے دی عادت دی عبادت بن جائے گی۔ آن دیو بچیاں نوں مسجداں دے اندر پجانے نہیں، مسجداں دے وچوں بچے یار ویکھو نا، اللہ دے نبی سجدے دی حالت اندر تے میرے نبی دے نواسے کمر تے چڑھ گئے، میں تینج دی کوئی حدیث نہیں پڑھی، میرے شیخ تشریف فرما رہے، اللہ اکبر، اللہ دی رحمت دے نال علم دی دنیا دے اندر ایک نام رکھ دے نے، انہاں نوں سوال کر کے پوچھ لو، ذخیرہ حدیث دے اندر ایک بھی ایسی حدیث میں نہیں جے پڑھی کہ نبی پاک علیہ السلام نے سیدہ فاطمہ رضی
رضی اللہ تعالیٰ عنہ کہ فاطمہ کی کرنی ہے؟ اللہ اکبر جدوں نماز دا وقت ہوندا ہے تے بچے مسجد کلا دینی ہے، میرے ابو بکر دی نماز خلل پیدا ہوندا ہے، عمر دی نماز خراب ہو جاندی ہے، عثمان پریشان ہو جاندے نے، نہیں بلکہ میرے نبی انہاں بچیاں نوں آپ لے کے آیا کردے سن، اللہ دے نبی سینے لا میرے نبی تیناں بچیاں واسطے سجدہ لمبا کر دیا کردے سن، کیونکہ بچیاں نوں مسجداں دے نال بچیاں دے تعلق قائم کرانے نے، خدا را اپنے بچیاں نوں دیندار بناؤ، اپنے بچیاں نوں مسجداں ول لے کے آیا کرو۔ ایتھے بڑی معذرت دے نال اج ساڈیاں بیبییاں جڑیاں نے فجر دی نماز پڑھن یا نہ پڑھن مگر فجر ویلے اٹھ پیندیاں نے، بچہ میں جناب بھیجنا انگلش میڈیم سکول دے اندر، ایدا یونیفارم بھی تیار کرنا ہے، ایدا ناشتہ بھی تیار کرنا ہے، اینو غسل بھی کرانا ہے، اللہ اکبر بڑیاں فکراں نے تے مسجد اندر کاری صاحب اعلان کردے رہندے نے بچے کلا چھڈو مسجد دے اندر، جڑے قرآن پڑھن والے بچے نے اللہ اکبر کوئی فکر نہیں، ٹس تو مس نہیں ہوندے، پر ایک گل یاد رکھیو مسلمان بھائیو، دنیا دی تعلیم دنیا دے کماں واسطے وے، دین دی تعلیم دنیا آخرت واسطے وے، اللہ اکبر تسی جننے میرے ویر بیٹھے جے اللہ دی توفیق نال نمازی ہونے ایک لوگو، مگر ایک مثال دین واسطے کہن لگا یار تواڈے اندر کئی بی اے پڑھے کئی ایف اے پڑھے بیٹھے ہون گے، اللہ اکبر ساڈے ورگے نکمے سٹیج تے کیوں آ کے بیٹھ جاندے نے، بات کیوں کرن لگ پیندے نے، اللہ اکبر دین دی برکت ہے، اللہ دے قرآن دی برکت ہے، حضرات محترم دنیا دی تعلیم ہونی چاہیے ضرور ہونی چاہیے، دین نو سمجھن واسطے بھی بڑا فائدہ دیندی ہے، مگر یار کلی دنیا دے پیچھے ہی نہ لگ جا، دین بھی سکھ لے، اپنی اولاد نو دین والے پاسے بھی لا لے تاکہ تو فوت ہوویں تے کوئی تے ہووے تیری اولاد اندر رب ارحمہما کما ربیانی صغیرہ کہن والا، اللہ دیا بندیا ایسا نہ ہوئے کہ تو دنیا تو چلا جائیں تے تیرے بچیاں نو نماز جنازہ دی دعا ہی نام دی ہوئے۔ لاہور دے اندر ایک بندے فروٹ دی ریڑی ساری زندگی لا لا کے اپنے پتر نو پڑھایا ہے، دوسرے ملکاں دے اندر پڑھایا، 22 سال بڑیاں وڈیاں وڈیاں ڈگریاں لے کے آیا ہے، جدوں واپس آیا تے پتر فوت ہو گیا، باپ فوت ہو گیا ہے تے جنازے دا وقت ہو گیا ہے، اللہ اکبر کہندے نے جنازہ پڑھاؤ، والی صاحب جنازہ پڑھان لگے، پتر کہندا مولوی جی پہلے دسو جنازے چ پڑھنا کیے، وہ اللہ دیا بندیا 22 سال کی پڑھے تینوں پتہ نہیں کی پڑھنا دا، مینوں کوئی باپ دی قبر تے اگلے دن ساریاں ڈگریاں نو آگ لا کے جلا دیتا ہے، کہندا آپا اٹھ کے دسنا میں کیڑی پڑھا تے اللہ تینوں معاف کرے گا، کی دی تلاوت کرا تے اللہ تے رحم کرے گا، خدا را اپنے بچیاں نو اس پاسے لا جو۔ مولانا عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ اللہ دے ولی محدث زمان گزرے نے، فرماندے نے میں اکھاں تو نبینا سی تے میرے بھرا ٹھیک سن، ابو جی نے کسی نو ڈاکٹر بنایا کسی نے انجینئر بنایا تے میں نبینا سی مینوں مدرسے پاتا بھی تو کسے کام دا نہیں جا مدرسے، ساڈا بھی حال ہے نا جڑا سکولے نہ چلے انہوں مسجد پا دیو، انہوں مدرسے پا دیو تے جڑا چنگا پڑھن والا بچہ سلجھیا ہویا ہے انہوں سکول پڑھایا، انہوں انگلش میڈیم پڑھانا، او کی ہویا جی مولانا کہن لگے اللہ نے توفیق دیتی رحمت کی تھی میں پڑھ گیا، عالم بنے بڑے تگڑے عالم بنے اللہ دے دین دے، کہنے لگے ابو جی فوت ہو گئے، ایک دن خواب ویکھیا ابو جی جنت سیر کر رہے تھے جنت تے میں کہا ابو جی کی حال نے تے میں رو کے کہندے نے عبد المنان کاش میرے سارے پتر انے ہوندے میں سارے نو دین پڑھا جانا، اے کدی سوچیا اپنے بچے نو دیندار بنا لواں، اور 4-5 بچے اللہ تینوں عطا کیتے اور کوئی نہیں تے ایک بچہ تے دیندار بنا جا، ساری زندگی تکے کھا کھا کے پتر نو پڑھا کے افسر لوایا ہے تے جدوں گھر آندا ہے بابا جی دا ساں بھی اچا نہیں نکلدا، افسر دا کیتے جناب افسر نو برا نہ لگ جائے، افسر نو غصہ آ گیا بابا چوک کے انہیں گھروں باہر مارنا ہے، اللہ دی قسمیں پتر نو بڑا دین دا عالم، بابا تو نہیں ڈرے گا او ڈردا پھرے گا جی ابو ناراض ہو گیا میرا اللہ ناراض ہو جائے گا، دین والے پاسے تے لے آؤ اپنی اولاد نو، وہ بڑے خوش نصیب لوگ نے اللہ دی قسمیں جنہاں دی اولاد دیندار، میں نو بڑی خوشی ہوندی جدوں میں آنا نا تے مولا یوسف ربانی صاحب دے ماشاءاللہ سارے بھائی ماشاءاللہ داڑیاں والے عالم دین قرآن سنت نو منن والے تے بڑا چاہ چڑھ جاندا دل نو، اللہ دی قسمیں بڑے نصیباں والے وہ لوگ نے جنہاں دی اولاداں دیندار، جنہاں دی اولاداں دین والے پاسے لگے، میں بڑا نکما نکارا بندہ، میرے باپ بڑی محنت نال مینوں دین والے پاسے لایا، ساڈے کول گھر دا سائیکل بھی نہیں سی بھائی،
بڑی غربت زندگی، کرایا نہیں سی ہوندا مدرسے جان دا، میرا ابو مینوں پیدل بھی چھاڑے آندا سی مدرسے، 25 کلومیٹر دی مسافر سی میرے پنڈ تو سائیوال شہر، منٹ کمری سائیوال او چیچا وطنی دے قریب جو 25 کلومیٹر تک پیدل چھڑنا، میں رو پیندا سی ابا جی میرے کول نہیں جے پڑھیا جاندا، کسی اور کام تے لا چھڑو تے میرے ابو جی سر تے ہاتھ رکھ کے کہندے پتر کیوں پر او میں تینوں دین پڑھاندا پیا پتر، تو سائیکل نو روئی جانا ہے، تو دین پڑھ اللہ تینوں گڈیاں دے چھڑے گا۔ آج دین دی برکت ہے ساڑھے رنگا، پر ایک گل یاد رکھو ہے بڑا گناہگار ہاں، پر میری ایسی تقریر کوئی نہیں، میرا ایسا آواز کوئی نہیں، میری ایسی نماز کوئی نہیں جی اندر میں اپنے فوج شدگان ماپیاں واسطے دعاواں نہ کردہ ہوں۔ دین والے پاسے تا لا اپنی اولاد نو مرن تو بعد تیرے واسطے صدقہ جاریہ بن جائے۔ اللہ اکبر، نبی پاک علیہ السلام میں نہ شہزادیاں نال پیار کر دے، میرے نبی نے تے والد دسے ہیں بچیاں نو دیندار بنانا ہے۔ سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ محبت بڑی ہے تو انو مشہور زمانہ روایت، اللہ اکبر، نبی پاک علیہ السلام مسجد نبوی دے اندر جناب جمعہ پڑھا رہے ہیں، جمعہ دا خطبہ ارشاد فرما رہے ہیں مسجد نبوی دے اندر، اللہ تعالیٰ ساریاں نو لے جائے مدینہ ویکھنا جے۔ استاد محترم رئیس المقررین مولانا منظور احمد صاحب حفظہ اللہ بھائی اسامہ دے والد محترم، او کدی کدی پیار نال پڑھیا کر دینے، دل میرا لگتا ہے مکے اور مدینے میں، دل میرا لگتا ہے مکے اور مدینے میں، قرآن و سنت کو سجایا میں نے سینے میں، میرے وال ویکھے آجے میرے وال، مکے میں ہے بیت اللہ، مدینے سونا رسول اللہ، دکھا دے مجھے میرے اللہ، دکھا دے ہمیں ہمارے اللہ، رمضان کے مہینے میں دل میرا لگتا ہے۔ توجہ کرنے والی گل ہے، مسجد نبوی بڑی پیاری ہے، جنت کی کیاری ہے، میری بھی تیاری ہے۔ اللہ جی اللہ جی ہماری بھی تیاری ہے، کیا مزہ ہے وہاں جینے میں، دل میرا لگتا ہے۔ مسجد نبی اندر نبی پاک علیہ السلام خطبہ ارشاد فرما رہے، سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ، او میری ماں پہن اگر میری گفتگو سن دی پئی ہیں، اگر نہیں تے میرے بھائیوں میرے بزرگوں، آج دی تقریر دا ایک پیغام جاؤ میری جناب بہناں نو دیا جے، میری ماواں نو جا کے دیا جے، سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ جنتی عورتاں دی سردار سیدہ فاطمہ اپنے بچے تیار کیتے نے، غسل کرا کے سرما پا کے خوشبوواں لا کے اللہ اکبر سونے سونے اولے پوا کے اپنے بچیاں نو تیار کر دیتا ہے۔ آج بھی ماں بچہ تیار کر دیے، امی جی کدھر جانا ہے پتر ہے اسی سیل میں فلم دیکھن واسطے جانا ہے، امی جی کدھر جانا ہے پتر اسی پارک سیر کرنے واسطے جانا ہے، امی جی کدھر جانا ہے فلاں بندے دی شادی دے فنکشن دے اندر جانا ہے۔ اللہ اکبر، سیدہ فاطمہ بچے تیار کیتے نے، نہیں سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ بچے قادری تیار کیتے نے۔ اللہ اکبر، جواب پتہ ہے کہ حدیث دا مفہوم کیے، پتروں آج تو انہوں تیار کیتا ہے، جاؤ میرے بچیوں مسجد نبوی دے اندر نالے نانا جی دا دیدار کر کے آؤ، نالے جمعے دی نماز پڑھ کے آؤ۔ پتہ لگا سیدہ فاطمہ اپنے بچیاں نو اہتمام نال مسجد کلا کر دیاں سن۔ اللہ اکبر، آگے شہزاد مسجد نبوی دے اندر تے جناب جڑے ہلے پائے نے، قمیضاں پائیاں، چولے پائے، اے لمبے نے ذرا پیراں تھلے آندے تے میرے نبی دے شہزاد زمین تے گر جاندے۔ اللہ دے نبی کو ریا دی گیا، اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم منبر چھاڑ دیتا میرے نبی نے، مصلی چھاڑ دیتا میرے نبی نے، خطبہ چھاڑ دیتا میرے نبی نے، تے چل دے مسجد نبی
نبی دے سین والا گئے صحابہ حیران نے کی گل ہو گئی انج تے کدی نہیں ہویا اوے میرے نبی دے سامنے میرے نبی دے ڈیڑے جانشار بیٹھے سن جڑے حضور دے اشاریاں تے جانا دین والے نے اللہ اکبر مگر میرے نبی آپ گئے نے کسے صحابی نو نہیں آکھیا میں آنا میرے نبی دنیا نو پیغام دینا چاہندے نے پہلے نمبر تے کہ حسنین مینوں ایڈے پیارے نے میرے نبی خطبہ چھڑ دیتا ہے نا نواسیاں کر کے اللہ اکبر تے دوجا امت نو میرے نبی پیغام دینا چاہندے نے لوگوں بچے مسجد چاہ جان انہاں نو پجانا نہیں بلکہ چوکے مسجد دے اندر لے کے آنا ہے اللہ دے نبی چوکے بچے کتھے لے کے آئے نے پلا کتھے لے آئے نے بول دے نہیں تُس دساؤں گے اندر لے کے آئے مسجد پیغام دیتا امت نو بچے آن پجانے نہیں مسجد دے اندر لے آنے نے انہوں بٹھا کے دین دی تعلیم دینی ہے وال دسنا ہے مسجد دے اندر آن دا اللہ اکبر نبی پاک علیہ السلام دے میرے نبی دے نواسے حضرات محترم اس واسطے سونے ہو اپنی اولاداں دی تربیت کرو اور مسجد دے نال اللہ دے کرام دے نال انہاں دے تعلق مضبوط کروا دیو اپنے بچیاں نو دین دار بڑھاؤ بڑی معذرت دے نال ایتھے کئی حاجی کئی نمازی کئی تہجد گزار خود تہجد پڑھ دے نے بیوی نو نماز دا پتہ ہی کوئی نہیں بیٹی نو نماز دا پتہ کوئی نہیں پتر نو نماز دا دی کوئی نہیں نہ میرے اب بزرگا اینا دے بارے بھی تینوں پوچھیا جانا ہے لہذا آؤ میرے سونےوں ویرو آؤ اپنے بچیاں نو دیندار بڑھاؤ حسنین نال پیار کرو ایک حدیث سنا کہ میں گال مکان لگا جے مگر حدیث سن کے توڑا ایمان تازہ ہو جائے گا ایمان اللہ اکبر حضرات محترم مسند احمد دے اندر صحیح سند نال حدیث پاک موجود ہے ایک دن نبی پاک علیہ السلام نبی حضرت علی المرتضی رضی اللہ عنہ دے گھر دے اندر آئے تے جناب علی المرتضی فرماندے نے میں ایویں جاگے نوٹے دے اندر ستا بھی نہیں تے نیند دی تیاری اندر اللہ دے نبی آگے تے جناب حسن رضی اللہ تعالی رو رہ سن تے اللہ دے نبی نے پوچھیا فاطمہ میرا شہزادہ کیوں روندا پیا ہے ابو جی نو بھوک لگی ہوئی ہے پیاس لگی ہوئی ہے اللہ دے نبی نے ویکھیا گھر دے جناب سین دے کونے اندر ایک بکری بجھی ہوئی ہے حضرت علی فرماندے اللہ دے نبی دے ولودے نے کمزور جی بکری ہے چھوٹی جی بکری تھوڑا جدد دیندی او دا دودھ استعمال کر چکے سی پر اللہ دے نبی گئے نے میرے نبی نے بسم اللہ پڑھی ان دی کمر تے ہاتھ پھیریا اللہ اکبر دودھ اتر آیا دودھ میرے نبی نے چوہ لے آئے تے جناب حسین رضی اللہ تعالی دوڑ دے میرے نبی کھل گئے تے فرمایا نانا جی مینوں بڑی بھوک لگی ہے بڑی پیاس لگی ہے دودھ مینوں پلا چھڈو میرے نبی نے جناب حسین رضی اللہ تے سینے تے ہاتھ رکھیا فرمایا حسین ذرا حوصلہ کر جا ذرا صبر کر جا اللہ دی قسم ہے میرا دل آندا ہے میرا ضمیر آندا ہے میرے تصورات آندے میرے نبی بچپن اندر میرے حسین نو آکھیا ہے حسین ذرا حوصلہ کر جا حسین ذرا صبر کر جا پھر میرے حسین نے جدا صبر کیتا ہے جوان پتر دی میت تے بھی حسین ماتم نہیں کیتا ہے اپنے 6 مہینے دی پتر دی 6 مہینے اندے پتر دی شہادت تے بھی میرے حسین نے پیٹ کے نہیں وکھایا بلکہ صبر کر کے وکھایا ہے اکبر لاش میرے حسین دے آسے پاسے نے اور حسین رضی اللہ تعالی عنہ نے گھر والے نو بھی صبر دا درس دیتا ہے آپ بھی صبر دے پیکر بن کے رہنے پر میرا موضوع ہے نہیں حضرات محترم اللہ اکبر فرمایا جناب حسین رک جاؤ ذرا حوصلہ کرو حضرت حسن رضی اللہ تعالی اگے بلایا انہوں نے دودھ پلا دیتا تے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ فرماندی نے ابو جی انج لگدا ہے تانوں میرے حسین نالوں میرے حسن نال بہتا پیار ہے آقا فرماندے نے فاطمہ مینوں دونوں ہی پیارے نے گل نہیں مگر گل اصل اندر ہے وے جدوں میں آیا تے پہلے میرے کول بھوک پیاس دا سوال میرے حسن نے کیتا ہے تے عدل دا تقاضا ہے وے جڑا پہلے سوال کرے انہوں پہلے جواب دیتا جائے اللہ اکبر نال میرے نبی نے انہاں شہزادیاں دی تربیت دا بڑا خیال رکھیا ہے اللہ اکبر ذات محترم اسی محبت چاہ کے بچے بگاڑ دینے اور میرے نبی تربیت دا خیال رکھیا جناب علی فرماندے پھر آقا فرمان لگے اے حسنین اللہ اکبر میں اور تسی اور تواڈی والدہ اور میرے جناب علی تواڈے ابو جی قیامت والے دن اسی سارے ایکو مقام تے ہوواں گے ایکو درجے تے ہوواں گے اللہ اکبر ایسے حدیث دے کچھ اضافی الفاظ ایک دوسرے مقام تے مسند احمد اندر جناب علی المرتضی فرماندے نے اے گل سن تے امام تازہ کر لے گل مکا دینا نہ لفظاں تے جناب علی فرماندے نے میرے نبی نے نہ شہزادیاں دے ہاتھ اپنے ہتھاں چ لے لے تے آقا فرماندے نے حسنین جڑا بندہ میرے نال
پیار کرے گا، جڑا بندہ تواڈے نال پیار کرے گا، جڑا تواڈی امی نال پیار کرے گا، جڑا میرے جناب ویر تواڈے ابو علی نال پیار کرے گا، کل قیامت دا دن ہوئے گا او بندہ بھی میرے مقام تے میرے نال ہوئے گا۔ جڑا حسنین نال پیار کردا ہے وہ نبی پاک دا گوانڈی بنے گا جنت اندر، حضور دا مسایہ بنے گا۔ انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اے نے میرے نبی دے اہل بیت، حسنین دی شاناں پیاریاں جن جانا دین تواریاں، حسنین دی شاناں پیاریاں جن جانا دین تواریاں، اے میرے نبی دے پیارے نے، زہرا دی اکھ دے تارے نے، ہر مومن دے دلدار نے، او دین دے پیرے دار نے، جیڑے پاک نبی دے یار نے، او جنت دے حقدار نے، جیڑے مدنی دے حبدار نے، او دین دے پیرے دار نے۔ فقیرانہ اے صدا کر چلے، صدا خوش رہو ہم دعا کر چلے۔ سونے نبی دا دل وچ قیام، سونے نبی دا دل وچ قیام، بھیجے خدا خود درود و سلام، سونے نبی دا، سونے نبی دا، آدم تو عیسیٰ سارے پیغمبر پچھے کھڑے نے، اقصا دے اندر، اقصا دے اندر، من لئی امامت اللہ اکبر، من لئی امامت اللہ اکبر، نبیان دی صف دا چنیا امام، سونے نبی دا، سونے نبی دا، چن دے ٹوٹے کر کے وخاوے، پتھران سونا کلمہ پڑھاوے، کلمہ پڑھاوے، پانی دا برتر چشمہ بڑھاوے، پانی دا برتر چشمہ بڑھاوے، ساکی پلاوے کوثر دے جامے، سونے نبی دا، سونے نبی دا، طائف دے لوکاں پتھر وسائے، پنڈا لہو وچ بھجیا پہ آئے، بھجیا پہ آئے، زخمان دے بدلے دیندا دعائے، زخمان دے بدلے دیندا دعائے، پھلان دی بارش جس دا کلام، سونے نبی دا، سونے نبی دا۔